تے میں اس ویلے اللہ دے قرآن دا حافظ بھی ساں تے اللہ دے قرآن دا قاری بھی ساں۔ اللہ کرے جڑا اونچی بولے اللہ ان دے پتراں نو بھی اللہ قرآن دا حافظ بنا چھڑے ہے۔ جڑا با واضح بلند بولے اللہ نسلاں وچ مصطفیٰ دا پیار نصیب فرما۔ ماشاءاللہ اللہ مدینے لے جائے تے میرے نال لے جائے با واضح بلند ذرا سبحان اللہ۔ ماشاءاللہ تھوڑا جا بیلیاں والیم تو بھی کھولنا ہے، ساڑھا دن رات دا معاملہ ہے، راتی ماشاءاللہ بڑے ڈر کے ایک جگہ تے گئے ہیں تے جا کے تقریر راتی 1:30 بجے ماشاءاللہ 11 بجے دا انہاں سدیا ہے تے 1:30 بجے سانو میک دیتا ہے۔ اج کل مولویاں نوں اینی دیر سٹیج تے نہیں بھائی گا، بس سدو تے بیان کراؤ تے انہاں نوں فوراً کڈن والی گل کرو۔ بابا سے بولن سبحان اللہ۔ حضرت سلیمان الجزولی رحمۃ اللہ علیہ فرماتے نے میں کتاب کیوں لکھی؟ فرماندے نے قرآن پڑھ لیا میں قرآن دا قاری بن گیا، مصطفیٰ دے فرمان دا میں حافظ بن گیا، حافظ قرآن حافظ الحدیث میں بن گیا، علم پڑھ لیا۔ اور آپ فرماندے نے جتھو جتھو لنگنا میرے علم دے ڈھنکے بجدے نے۔ آپ فرماندے نے ایک دن سفر تے جا رہا ساں تے چلدیاں چلدیاں فرماندے نے نماز دا ویلا ہو گیا، نماز دا وقت ہو گیا، نماز دا وقت ہو گیا تے میں پانی لبنا شروع کر دیتا بھی کدھروں پانی دا کوئی انتظام ہوئے تے وضو کراں تے وضو کر کے میں نماز ادا کراں۔ سلیمان الجزولی رحمۃ اللہ علیہ فرماؤندے نے میں پانی لبدا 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 ایک کنویں تے پہنچ گیا، پانی والے کنویں تے پہنچیاں۔ جوانوں توجہ میں سارے دی چاہاں گا، خالی ویڈیو میری نہیں بنن رہی، بیلیاں انہاں لے کیمرہ کمائی ذرا انہاں دی بھی بنے ہیں تے اے ویڈیو لائیو چل رہی، پوری دنیا اس ٹائم ویکھ رہی ہے، لائیو چل رہی ہے، ادھر بیان ہو رہا ادھر پوری دنیا ویکھ رہی ہے۔ توجہ حضرت سلیمان جزولی فرماتے نے میں کنواں لب لیا تو کنویں دے کول چلا گیا، پانی والے کنویں دے کول چلا گیا۔ آپ فرماتے ہیں جب پانی والے کنویں دے کول پہنچیا ہن کنویں تے کھلوتاں تے سوچی جا رہے ہاں، کنواں تے لب گئے پانی دے کول تے پہنچایا، لیکن کنویں دے وچوں پانی کڈن واسطے نہ کول رسی ہے تے نہ کول ڈول ہے۔ اللہ کرے جڑا ایتھے بولے نا اس پانی تے اللہ انہوں آپے زمزم نصیب فرمائے۔ بھائی جان توجہ، حضرت سلیمان الجزولی فرماتے نے کنارے تے کھلو گیا، سوچی جا رہے ہیں پانی کڈاں کیویں کڈاں، کول رسی کوئی نہیں، برتن کوئی نہیں جن دے نال وچوں پانی کڈاں۔ حضرت سلیمان الجزولی رحمۃ اللہ علیہ فرماتے نے ہن کول کھلو کے سوچدا جا رہے ہیں، سوچدا پیا بھی پانی دا انتظام، پانی تے لب گئے لیکن کڈن واسطے کوئی سہولت کوئی نہیں۔ فرماتے نے تھوڑی دیر کھلو کے سوچدا رہیا، سامنے ایک مکان سی، اس مکان دے چبارے تے چھت تے ایک چھوٹی جی بچی چڑھی سی تے او بچی مینوں ویندی پئی سی۔ تھوڑی دیر جدوں گزر گئی نا تے بچی آکھن لگی کہندی بابا کی پیا سوچنا ہے؟ حضرت سلیمان الجزولی فرماتے نے بیٹا نماز دا ویلا جا رہے ہے، وضو کرنا ہے تے وضو واسطے پانی کڈنا ہے، رسی کو نہیں تے ڈول کوئی نہیں، بیٹا اپنے کرو کوئی رسی تے ڈول دا انتظام کر، کسے چیز دا انتظام کر، میں پانی کڈنا تے وضو کرنا، نماز جا رہی ہے۔ چھوٹی جی بچی تے پتہ کی آخدی ہے، آندی سلیمان الجزولی تیرے علم دے ڈنکے تے ساری شہر وچ وجدے نے، لوگ تینوں قرآن دا قاری بھی کہندے نے، لوگ تینوں قرآن دا حافظ بھی کہندے نے، لوگ تینوں قرآن دا عالم بھی کہندے نے، بڑا وڈا ولی بنیا پھرنا ہے۔ اے جزولی اتنا وڈا عالم ہو کے، اتنا وڈا حافظ ہو کے، اتنا وڈا قاری بن کے، اتنا وڈا عالم بن کے تو کنویں وچوں پانی نہیں کڈیا جا رہا؟ فرنٹ سیٹاں لے ذرا سارے بولو ذرا سبحان اللہ۔ جے فرنٹ والے نہ بولے تے پچھلے کیویں بولن گے؟ بابا تے بولن ذرا سبحان اللہ۔ تواڈے تے کیمرہ سیدھا وج رہا، جے میری بنن دی تے نال تواڈی بھی بنن دی، بابا تے بولن ذرا سبحان اللہ۔ حضرت سلیمان الجزولی فرمان لگے، فرماندے نے بیٹی جے رسی کوئی نہیں، ڈول کوئی نہیں، انتظام کوئی نہیں تے کیویں کڈا پانی؟ اتنی گل کرنی سی، چھوٹی جی بچی ہے چبارے تو تھلے آئی ہے تے جلدی جلدی حضرت جزولی فرماندے نے بچی چھوٹی جی میرے کول آ گئی تے بچی آ کے کہن لگی، آکھن لگی جزولی علم تو بڑا پڑے ہے، بڑا وڈا علم ہے تے رستے تو بنا تو پانی کڈ نہیں سکدا۔ بول تے چھڈ سبحان اللہ۔ یہ ہو جے حالات میں سبحان اللہ بھی بڑی مشکلہ نکل دی۔ میں سمجھ آئی کھلی رات دا معاملہ یہ جدا ہے نا، ہر جگہ تے جائے گی تو ماشاءاللہ سبحان اللہ بھی بند ہوگی تے واریاں کھولا اچھی بات نہ۔ حضرت سلیمان جزولی فرماتے نے چھوٹی جی بچی میرے سامنے حضرت صاحب کھڑی ہوگی تے پتہ بچی کی آکھن لگی، آندی جزولی جے پانی تیرے کولوں نہیں نکلدا تے میں کڈ چھڈاں۔
جے تو پانی نہیں کر سکتا تے میں پانی نہ کر دیا بیٹا جلدی انتظام کر نماز دا ویلا جا رہے ہے جدولی فرماؤں نے چھوٹی جی بچی ہے نہ رسی پائی ہے نہ ڈول چھٹی ہے نہ کوئی اور برتن پایا ہے بچی نے اپنا لواب پایا ہے وہ اتھے بولے آجے بچی چھوٹی جی نے اپنا لواب سٹے ہے اس کنویں وچ جدولی فرماؤں نے میں وکھے کنویں دا پانی ابالے کھاندہ کھاندہ کنارے آتے آ گیا ہے میرے لئے آؤں دیں تو ساں کیوں پریشان جے اچھی بات ہے سبحان اللہ اللہ انہوں مدینے لے دے ماشاءاللہ احسان نو اچھی بات ہے سبحان اللہ اساں تے دن رات پائی جائی کھاندے ہی مصطفیٰ دیا ظلفہ دا صدقہ پایا ساڑھے کل ہو رہا ہے کی ہے توجہ چمانگا جدولی پاک نو فرمان لگی چھوٹی تھی بچی اویس بھائی بڑا سفر کر کے میرا بیان سنن آیا ہے احسن بھائی اللہ تیرے ایک قدم بدلے اور تلوں نے کیا نصیب فرمائے توجہ چمانگا جنہیں قدم چل کے آنے جتنی دور تو سفر کر کے آئے انشاءاللہ مولے پاچھ جاگا توجہ چمانگا جدولی جے پانی تو نہیں کر سکتا تو میں نہ کر دیا میں نہ پانی کر دیا جزولی پاک فرمان لگے بیٹا نماز دا ویلا جا رہے تھے جلدی انتظام کر پانی کٹنا حضرت جزولی رحمت اللہ علیہ فرماؤں دے نے جنہیں نہ رسی پائیے نہ ڈول سٹھے انج کر کے لواب سٹھے کنویں دے وچ تے جزولی پاک فرماندے نے میں ویکھے جڑا پانی جڑا کنواں پانی دے وچ تھلے سی نکلن دا نہ نہیں سی لیندا تے نہ ہی کڈ سکدے ساں بغیر رسی تے ڈھول تو جزولی فرماندے نے جو ہی بچی نے لواب سٹے تے میں ویکھی ہے پانی ابالے کھاندا کھاندا کنارے تے آگے میں وضو کیتا تے میں کہا بیٹا جانا نہیں بیٹا چمینا ایک گل دسی جا جی بابا جی پوچھو جدولی صاحب فرماؤ جدولی پاک فرمان لگے بیٹا اے دس میں قرآن تے پڑھے مصطفیٰ تا فرمان تے پڑھے آقا دی حدیث تا حافظ تے بن گیا لوگ عالم بھی کہتے ہیں لوگ قاری بھی کہتے ہیں لوگ عالم فہم سارا کچھ کہتے ہیں لیکن اے جڑا تو کام کر کھایا ہے میرے کو تو نہیں اے پتر اے شانہ کتھو لیا نہیں اے مقام کتھو لے آئی اے مرتبہ کتھو لے آئی اے عزتہ کتھو لیا نہیں حضرات میرا بیان پوری دنیا تے چل رہا ہے ریکارڈ ہو رہا ہے ایک ایک کل تا اپنا ذمہ دارہ ایک ایک جملے دا توجہ چماگا جزولی دے سامنے چھوٹی جی بچی نے ہاتھ جوڑے رہے آنی جزولی پریشان کے ہونا ہے میں نہ قرآن دی حافظہ نہ قرآن دی قاریہ نہ قرآن دی عالمہ تے بیٹا اے شانہ کتھو لیا نہیں جزولی شانہ ہے میں نہیں لبیا میری ماں نے سبق پڑھایا ہے پترا راتی سان تو پہلے آقا دی ذات درود بھی پڑھ کے سونا ہے سلام بھی پڑھ کے سونا ہے جزاک اللہ خیر مولویت صاحب پہلے سکے نے تو پانی بھی تو سب کول کو نہیں رکھیا صاحب تو پہلے ہی سکے نے لیکن تقریر وچ ہے تے مینوں بڑا پتر ایک باری سبحان اللہ کہو سبحان اللہ بابا جی نہ میں قرآن دی حافظہ نہ میں قرآن دی قاریہ نہ میں قرآن دی عالمہ تے پتر شانہ کتھوں لئیاں نہیں اکھے ماں نے ایک کو سبق پڑھایا ہے راتی سون دو پہلا آقا دی ذات درود بھی پڑھ کے سونا ہے سلام بھی پڑھ کے سونا ہے تو راتی سون تو پہلے روٹین بن کی ماں سبق پڑھایا ہے یاد کرایا ہے سکھایا ہے راتی اتنی دیر میں سوندی نہیں جنی دیر تک آقا دیاں زلفاں دے درود و سلام نہ پڑھنا ہے تے اے درود و سلام دا کمال ہے اللہ نے شانہ اے دیتی نے جزولی جیڑا کام کئی نہیں آکھن تو پہلے ہی رب سارا کچھ کر چھڑ رہا ہے انشاءاللہ کی میں مل جانا میرا دوستو بزرگوں سنو نا اس لئے شاید بولے یا فرما دلے فضل رب العلا اور کیا چاہیے فضل ہاتھ چوکلو نا یار فضل رب العلا اور کیا چاہیے فضل رب
پھول اور کیا چاہیے فضل پھول اور کیا اللہ مدینے لے جائے نہ میرے ویرانو بھائیانو خضر بھائی اج مول پا جاواں گا تیرے اس ملاندا ہاتھ چوک کے پڑھ لو فضل پھول اور کیا چاہیے فضل پھول اور کیا چاہیے اوے ہاتھ ادھر رکھ لو بھیڑیا کیمرے والا کیمرہ گھما دے نہ دے ہاتھ ذرا کیچ کر فضل اور کیا چاہیے ارے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے اے زارا کمال مصطفیٰ دیاں سونیاں سونیاں زلفاں دے صدقے لبھیا ہے میرے بھائی جان میرا جڑا موضوع دیتا گیا ہے یہ تے ایک گل میں تمہید ویچی کر چھڑی لیکن جڑا میں نے موضوع دیتا گیا ہے وہ دیتا گیا ہے والدین دی شان تے اللہ سونے دا قرآن فرماندا ہے یسألونکا ماذا ينفقون اذان سماعت فرما سبحان اللہ فرما چلو سنے رب نے پاک کلام میں ارشاد فرمایا یسألونکا ماذا ينفقون سنیا لوگ تیرے کولو سوال کردے نے پوچھدے نے کہ اسی اپنا مال جڑا ہے جمع کیتا ہے کمایا ہے اے مال کمایا کیڑی جگہ تے خرچ کریے توجہ جی جملے میرے کولو وقت اتنا کوئی نہیں میں بالکل شارٹ کراں گا میں بہت دور آج پہنچنا ہے تے میں اتھو فوراً ہی بعد نکلنا ہے توجہ چاہاں گا یسألونکا ماذا ينفقون قرآن پاک دا ترجمہ سنا رہے ہیں رب فرماتا ہے محبوبہ لوگ تیرے کولو پوچھ دے نے بھی اسی اپنا مال کما کے تے کتھے خرچ کریے اللہ دا قرآن فرماتا ہے کل ما انفقتم من خیر فللوالدین سنیا ان لوگوں نو دس دیو فرما دیو اعلان کر دیو لوگو اپنا مال کما کے اپنے بڑھے والدین تے خرچ کر چھڑو اپنے وڈیرے والدین تے خرچ کر چھڑو فتاوہ رضیہ شریف ہے جلد نمبر 10 سے باقاعدہ حوالہ میں موبائل وچ نوٹ کر کے لے کے آیا تصویر کھچ کے لے آیا ہونے لائبریری بھی چوزو ہو تو پہلے فتاوہ رضیہ شریف دی جلد نمبر 10 پہ پڑھ دا رسول پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جس بندے دے رزق وچ کمی ہوئے کی ہوئے ایک میں دسیا جملہ میرا سننا لائے اور ایک دل دیاں تختیاں تے لکھنا لائے گلنا عام نہیں کیونکہ ٹائم تھوڑا ہے جے ٹائم کوئی کافی ہوندا تے پھر انشاءاللہ میں تقریر اوہ جے لہجے وچ سناں دا بڑی شارٹ کٹ تقریر تے جملے میں چاہ رہی ہاں زیادہ سارے جملے جڑے نے تھوڑے جے وقت وچ تواڈے پیش کر جاواں
رسول پاک نے فرمایا جیڑا بندہ جن دے رزق دے وچ تنگی آ جائے، رزق وچ برکت نہ رہے، فرمایا جے والدین دنیا تے ہون تے فرمایا او اپنے والدین تے خرچ کرنا شروع کر دے، اللہ رزق وچ برکتاں عطا فرما چھڑے گا۔ بول چھڑے ذرا سبحان اللہ۔ صحابہ نے عرض کی تھی لجپالا سونیاں زلفاں والیا ودو آدھے چہرے والیا آقا سونیاں جے والدین دنیا تے نہ ہون تے پھر حضور نے فرمایا پھر والدین دے نام دا خرچ کرنا شروع کر دے، اللہ پھر برکتاں عطا فرما چھڑے گا۔ اور دوسرا حوالہ پھر فتاوی رضویہ شریف دا لجپال نبی کونین دے والی حسنین دے نانا زہرا دے بابا جانی نے فرمایا جس بندے نے جیڑا بندہ اے چاہتا ہے بھی میری عمر ود جائے، عمر لمبی ہو جائے، عمر وچ برکت پہ جائے، کوئی پریشانی نہ آئے، کدی بیمار نہ ماں، عمر میری لمبی ہو جائے، حضور نے فرمایا والدین دی خدمت کرنا شروع کر دے، اللہ اس بندے دی عمر لمبی کر چھڑدا ہے۔ اس لئے شاید مولیاں شاید خدای اسلام توئے روگ پرانے آج دے نہیں تر جاول جد واپتے مڑ کے لب دلئے اصل سوئے روگ پرانے آج دلئے تر جاول جد واپتے مڑ کے لب دلئے آؤ میرے نبی کونین شنین لالا زہران دے بابا جانی دے پیارے غلام ماں باپ دی شان کیے، ماں باپ دا مقام کیے، اللہ کریم دے محبوب علیہ السلام نے فرمایا صحابہ جی سنیا فرمایا اپنے والدین دے نال نشان کریا کرو، میرے حضور دی بارگاہ دے اندر ایک شیعہ حاضر ہویا ہے، حاضروں کے عرض کردہ ہے سنیا فتوان دے چرے والے واللیل دیاں سنیاں دلفا والے آمین دیاں کھڑنا والے آقا پوچھنا چاہنا آقا میرے تے میرے جناب والا والدین وچوں کنا سب تو زیادہ حق ہے، میری ماں دا حق ہے یا میرے باپ دا حق ہے یا میریاں بہناں دا حق ہے یا میرے بھائیاں دا حق ہے یا میرے چاچیاں دا حق ہے یا میرے تائیاں دا حق ہے یا میرے رشتے داراں دا حق ہے یا برادری دا حق ہے؟ دنیا والے مصطفیٰ کریمہ کا لجپال بولنے لے سرکار فرمان لگنے فرمایا بیلیا امو کا سب تو پہلے تیرے تے تیری ماں دا حق ہے، ماں دا حق ہے، ماں دا حق ہے۔ اے شہابی بولن لگیا نہیں سنیا پھر کندہ حق ہے؟ میرے کو دور فرمان لگنے فرمایا غلامہ امو کا تیری پھر ماں دا حق ہے۔ اے شہابی نے تیسری مرتبہ پوچھی ہے سنیا ودو ماں دے چہرے والے واللیل دیاں سنیا دلفا والے آقا پھر کندہ حق ہے؟ میرے کو دور پھر بولنے لے اے دنیا والے سنیا دے حضور نے تیسری مرتبہ پھر فرمایا امو کا فرمایا تیری ماں دا حق ہے۔ ہائے میں قربان جاواں حدیث بانگ دی الفاظ دسنے دنیا والے صحابی نے چوتھی مرتبہ مصطفیٰ دی بارگاہ دی اندر سوال کیتا ہے، عرض کردہ ہے سنیا پھر کندہ حق ہے؟ چوتھی بار حضور فرمان لگنے ابو کا تیرے باپ دا حق ہے۔ اے لوگو قربان جاواں حضور دے غلام چلنے یا قدم کلمہ پڑھن والے نے کدی ماں باپ دیا نام فرمانیاں نہیں کر دے، جنہ ماں باپ نو ستایا ہے دنیا والے غور کریا دے۔ اے رشد خدا بھی ناراض ہے، مدینے والا مصطفیٰ بھی ناراض ہے۔ جنہیں رب نو راضی کرنا ہے
میرے اللہ جے پال نبی فرماندے نے وڈیرے باپ نو راضی کر لوے جلے مصطفیٰ نو راضی کرنا ہے سرکار فرماندے نے وڈیری ماں نو راضی کر لوے دنیا والے ہو حضرت موسیٰ علیہ السلام دا دور خلافت ہے حضرت موسیٰ علیہ السلام دا دور مبارک ہے اللہ دے نبی جلیل القدر پیغمبر موسیٰ علیہ السلام اللہ اکبر ایک دن رب دے سامنے عرض کیتی ہے مولا جے کوئی کلو کو ساڑھا زور لگیا کوئی سٹاکی کو تلاؤ نا دوسرا میں لنگر تے رل کے کرنا جو تو سا کرنا ہو یہ ایسا کرنا ہے چلو برابر دا زور نہیں کہ تھوڑا جے تے نال ملاؤ نا جو کلو ساڑھا تے ماشاءاللہ سٹاکی کو تسی لاؤ لنگر ماشاءاللہ میں تو اٹھے نال تھوڑے ہی کھاما گا لیکن تو سمیں نال میں نے پتا بہتا کرنا ہے کیونکہ تھک چکے ہو بابا جب لنگر سبحان اللہ لنگر ہے سنین دے نانے دا تھوڑا کھاؤ یا بہتا کھاؤ کار کھاؤ یا محفل دے کھاؤ ملاد دے کھاؤ یا جتھے بھی کھاؤ سارا کچھ لب دا مصطفیٰ دے صدقے نال ہی ہے کران دے چلے پہ چل دے حسنین دے نانے دے زلفاں دے صدقے پہ چل دے بابا جب لنگر بولو ذرا سبحان اللہ حضرت موسیٰ علیہ السلام نے جناب والا آپ نے جناب والا آپ دی قوم دا ایک بندہ ہے جڑا روزانہ جناب والا دعاواں کردا ہے جس دی ماں دعاواں کردی ہے ایک دن اللہ دے نبی جلیل القدر پیغمبر موسیٰ علیہ السلام نے ہاتھ چکنے مولا میرا جڑا جنت دا ساتھی ہے اللہ سنیا جنت وچ جڑا میرا ساتھ رہے گا اللہ جڑا جنت وچ میرا نال رہے گا ربا او جنت دا ساتھی مینو ملا دیو کولے دنیا والے ہو میں قربان جاواں میں صدقے جاواں اپنے آقا دی شان تو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ نو یہ گل سنائی ہے فرمایا صحابہ حضرت موسیٰ علیہ السلام نے دعا کیتی ہے مولا او کیڑا بندہ ہے جڑا رب جنت وچ میرے نال رہے گا جنوں میرا ساتھی جنت بنایا ہی آؤ میلاد سنان والے بھائیوں میں قربان جاواں ختم شریف دی محفل وچ آ کے پہن والے پیغام سن لیا جائے حضرت موسیٰ علیہ السلام نے دعا کیتی ہے رب دی طرف پیغام آیا ہے فرمایا موسیٰ فلاں گلی اندر چلا جا فلاں محلے اندر چلا جا فلاں چوک اندر چلا جا فلاں گلی فلاں محلے کے اندر ایک دکان ہے جڑی دکان کسائی دی ہے کسائی گوشت بنا رہے ہے ویچی جا رہے ہے ویچی جا رہے ہے فرمایا اس کسائی دی دکان تے ٹر جا او کسائی اساں تیرا جنت دا ساتھی بنا چھوڑیا او کسائی اساں تیرا جنت دا ساتھی بنا چھڑے ہے او بھائی جان میں پہلے آکے پریشان نہ وہ بال گنن دے اندر گنن دے ہونا بندے حساب لا رہے ہیں پاجی آج رات تھی رہنا آپ کدھر نہیں جانا ہے ماشاءاللہ اللہ مدینے لے جائے اچھی بات ذرا سبحان اللہ بھائی جان حضرت موسیٰ علیہ السلام دعا کی تھی مولا او جڑا جنت میں جنوں میرا ساتھ دیتا ہی وہ بندہ جڑا ہے مینوں دکھا رب نے فرمایا فلاں گلی وچ ٹر جا فلاں محلے وچ چلا جا فلاں چوک وچ چلا جا اوتھے ایک دکان ہے کسائی دی کسائی گوشت بنا رہے تے ویچی جا رہے ہے او کسائی اساں تیرا جنت دا ساتھی بنا چھڑے ہے اونوں جنت دا ساتھ دے چھڑے ہے حضرت موسیٰ علیہ السلام گئے اس گلی اس محلے وچ پہنچ گئے اس دکان تے پہنچے جدو اس دکان تے اللہ دا جلیل القدر حضرت موسیٰ علیہ السلام پیغمبر رسول پہنچے نے اور کی دیکھے ہے سارا دن اس کسائی دی دکان تے کھلوتے رہے کسائی گوشت بنا رہے ہیں بس ویچی جا رہے ہیں بنا رہے ہیں ویچی جا رہے ہیں بنا رہے ہیں ویچی جا رہے ہیں آخر شام ہو گئی کسائی سارا دن گوشت بنا کے ویچی جا رہا ویچی جا رہا ویچی جا رہا انہیں تھوڑیاں جیاں بوٹیاں نا جڑیاں چنگیاں چنگیاں سن سونیاں سونیاں نرم نرم سارے دن جدو گوشت ویچدا رہا تے چھوٹیاں چھوٹیاں بوٹیاں جڑیاں لیدا کردا گیا وہ ایک شاپر شام نو تھوڑا جا گوشت نے لیدا کیتا ہے سارا ویچ چھڑیا جڑا تھوڑا جا انہیں سنبھال کے سارے دن دا لیدا
تھیلا رکھیا سی نا شام دکان بند کیتی ہے او اس نے تھیلا پھڑیا جن دے وچ گوشت تھوڑا جہا بچایا سی او تھیلا گوشت والا لے کے گھر آ گئے جدو گھر ٹرن لگیا نا دکان تو تے موسیٰ علیہ السلام پیغمبر فرمان لگے فرمایا پیریا میں مسافر ہاں تے بڑی دوروں سفر کر کے آیا تے اج رات تیرا مہمان بننا چاہنا او کسائی کہنے لگے سرکار آجو کوئی گل نہیں بسم اللہ جناب حضرت موسیٰ علیہ السلام نو نال لے کے کسائی ٹر گیا گھر وچ اللہ دا پیغمبر موسیٰ علیہ السلام جدو اندے گھر پہنچے تے کی ویکھے اس بندے نے جڑا گوشت ہاتھ وچ پھڑیا سی کر گئے تے وڈیری ماں اندی لیٹی سی اکھاں تو نبی نہیں ہے وڈیری ماں ہے بیمار ماں لیٹی گئی ایک کر گیا ہے کر جا کے ماں نال سلام دعا ہوئی ہے سلام دعا کر کے جڑا گوشت تھوڑا جا لے کے گیا سی انہوں نے چولہے تے رکھے اگ بالی گئی گوشت تیار کیتا روٹیاں آپ تیار کیتیاں موسیٰ علیہ السلام فرماؤندے نے میں دیکھ رہی ہاں انہیں کھانا بنایا ہے تے ماں نو انج کر کے ایک ہاتھ نال اٹھایا ہے ماما والے بولو ذرا سبحان اللہ تے میرے سمیت جنہ دیاں ماما دنیا تو چلیاں گئیں اللہ انہاں دیاں قبراں تے رحمتاں نازل فرما چھڑے با واضح بولو ذرا سبحان اللہ حاضرین گرامی قدر عام دنیا والے حضرت موسیٰ علیہ السلام فرمان لگے میں ویکھی جا رہا ہاں پیس تھوڑی جی کھول دیو حضرت موسیٰ علیہ السلام فرمان لگے میں دیکھدا پیاں کھانا بن گیا ہے کھانا تیار ہویا ہے اے بندہ جنا کسائی ہے کھج پڑھدا نہیں ہے نہ نماز پڑھی ہے نہ موسیٰ علیہ السلام دی کتاب دی تلاوت کیتی ہے کوئی چنگا کم نہیں میں ویکھیا اللہ اکبر کیتا کہ یہ وڈیری ماں نو سہارا دتا ہے سہارا دے کے ماں نو انج کر کے بٹھایا ہے حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے میں دیکھ رہا ہوں اللہ اکبر کبیر حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے اس نے ماں نو انج کر کے بٹھایا ہے ماں نو سہارا دتا ہے دنیا والے میں قربان جاواں جدوں ماں نو بٹھایا ہے ایک ہاتھ نال لقمہ توڑدا ہے ماں دے منہ وچ ڈالدا ہے لقمے چھوٹے چھوٹے توڑدا ہے تے ماں دے منہ وچ ڈالدا ہے فرماؤندے نے ماں نو ایک ہاتھ دے نال انج بٹھا کے سہارا دیتا ہے ایک ہاتھ دے نال ماں دے منہ وچ لقمے ڈال رہے ہیں اوے دوستو اے جملے قسم خدا دی سنو گے تے تڑپ جاؤ گے انہیں ماں نو کھانا کھلائے موسیٰ علیہ السلام فرماتے نے میں کمرے وچ بیٹھا تے میں سارا کچھ ویدا پیا ماں نو کھانا کھلائے تے ماں لیٹ گئی ہے تے ماں دے پیراں نو دبان لگ پے ہے اللہ سانو بھی ہو جیا اولادہ نصیب فرما چھڑے جڑی ماں باپ دے فرما پردان ہون اور لوگوں قسم خدا دی آج دیکھئے ہے زمانے دے اندر آج نوجوان جنہوں باپ نے 25 سال سینے نے اللہ کے پھالے ہے آج او جوان جنہوں باپ نے 30 سال اپنے پیر تے پتھر بن کے پھالے ہے آج او جوان ماں باپ دے چہرے تے تھپڑ مارتا نظر آندا ہے آج او اولاد آج اپنے ماں باپ نو گالیاں کڑ دی نظر آن دیئے روزانہ اخبار دیاں سرخیاں پڑی گیاں کہ ماں باپ نو گھروں دھکے مار کے بار کر دیتے قسم خدا دی حج کر لے 100 حج کر 100 نمازاں پڑھ قسم خدا دی ایک نماز بھی قبول کوئی نہیں ایک حج بھی قبول کوئی نہیں اور جنہیں حج کرنا ہے آؤ میں دساں میرے لجپال نبی نے فرمایا جنہیں حج کرنا ہے کوئی ضرورت نہیں جے پیسہ نہیں تے بار جان دی فرمایا گھر بہ جائے اللہ روزانہ تینوں حج دا ثواب گھر بیٹھے عطا فرما چھڑے گا ماں باپ نال پیار کر لو موسیٰ علیہ السلام فرماتے نے میں سارا کچھ ویکھیا ایک دن گزریا دوسرا دن آیا رات گزر گئی دن چڑھیا میں اسے کسائی دے نال پھر دکان تے آیا سارا دن ان دی دکان تے بیٹھا ان دے کام ویندا رہا بھی کرتا کی کچھ پڑھتا تے نہیں رب نو راضی تے اور کسے طریقے تے نہیں کرتا فرماندے نے دوسرا دن سارا دکان تے بیٹھا کلندری صاحب ایتھے اگاں ہو ذرا میرے کول آ جاؤ سارا دن دکان تے بیٹھا وہ صرف گوشت بنا رہے تے ویچی جا رہے ہیں گوشت بنا رہے ہیں ویچی جا رہے ہیں کچھ بھی نہیں پہ کرتا لیکن شامی تھوڑا جا گوشت لے کے گھر آ گیا اسی طرح پکایا ماں نو کھلایا تے ماں دے پیر دبائے ماں انج کر کے جدو لیٹ گئی کھانا کھا کے ماں دے پیر دبان لگ پے وڈیری ماں ہاتھ چک کے دعاواں کرن لگ پے اللہ لے جائے یار مدینے تانوں سارے نو تے ماں پیو دے نال ہی لے جائے ماں نے انج کر کے ہاتھ چکے تے ماں پتہ کی دعا کر دی قسم خدا دی رمٹے کھڑے ہو جان گے بابا جی ماں دعا کرن لگی مولا اس ماں دی خدمت کردہ ہے اللہ میں دعا بھی کرنیاں انہوں جنت وچ اپنے نبی موسیٰ دا ساتھ نصیب کر چھڑی آئے موسیٰ نبی دا ساتھ دے چھڑی
ماں دعا کی تھی موسیٰ علیہ السلام فرماتے نے دوسرا دن لنگ گیا تیسرا دن آیا میں پھر نہ گیا ان دی دکان تے رہا سارا دن کم کیتا تے تیسرے دن پھر ان دے گھر آ گیا میں کہا میں اج بھی تیرا مہمان ہاں تے کل میں انشاءاللہ ٹر جاؤں گا فرماتے نے تیسرا دن جدو ہویا میں ان دے گھر آیا انہیں اسی طرح ماں نو اٹھایا ماں واس کھانا بنایا ماں دے منہ چھوٹے چھوٹے لقمے ڈھالے اور ایک روایت وچ قسم خدا دی میں پڑھے بابا جی وہ پتہ کی جملے لکھے نے وہ آکھن لگے ماں زیادہ وڈیری سی منہ وچ دند نہیں رہ گئے یہ بندہ پتہ کی کرتا ہے کسائی جڑا سارا دن گوشت ویچدا ہے گھر آوندا ہے تے کھانا بنا کے پہلے لقمہ اپنے منہ وچ رکھ کے چباوندا ہے تے لقمہ نرم کر کے تے پھر ماں دے منہ وچ ڈالدا ہے قربان جاواں ایسے پتراں تو تے ایسیاں دھیاں تو ایسی اولاد تو سنیا دے موسیٰ علیہ السلام فرماتے نے 3 دن راتاں گزر گئیاں چوتھا دن آیا میں ٹر گیا اللہ اکبر کبیرہ میں جا کے عرض کی تھی مولا یہ دے وچ کوئی ہور کام تے میں کوئی نہیں ویکھیا اے کادے واسطے اے پیا اینو میرا جنت دا ساتھی دیتا ہی اے کوئی چنگا کام دی ہور کردا ہی کوئی کاروبار کردا تے گھر ٹر جاندا ہے سارا دن دکانداری کردا تے گھر چلا جاندا ہے دکانداری کردا تے گھر چلا جاندا ہے سارا دن گوشت ویچدا تے گھر جا کے سو جاندا کام کو نہیں کردا تینوں راضی کو نہیں کردا تیرا ذکر کو نہیں کردا تے اے شانہ کیوں دتی نہیں بھی میرا ساتھی ایک کسائی نو بنایا جملہ سن کے تڑ بجاؤ کے دنیا والوں کتابہ دیاں قسم خدا دیاں لینا دس دیاں نے کتاب دی الفاظ ور کے جملے دستے نے وچ جملے لکھے نے رب تعالیٰ دی طرفوں پیغام ہے پیارے موسیٰ اسا انو شانہ تانگ عطا کیتیاں نے اے بندہ اور تے کچھ نہیں کردا بس ماں دی خدمت کردا ہے تے سنیا نہیں سی ادھی رات نو سون لگیا ماں ہاتھ چک کے آکھدی سی مولا اینو جنت وچ مولا اینو جنت وچ مولا اینو جنت وچ نبی موسیٰ دا ساتھ عطا کری موسیٰ علیہ السلام فرماندے نے 3 راتاں گزر گئیاں 3 دن گزر گئے چوتھا دن جدو میں ان دے گھروں نکلن لگیا میں اس بندے نو اپنے سینے نہ لا لیا وہ بندہ آکھن لگیا جی ٹھیک ہے ویلکم جان لگے ہو پھر زندگی نہیں تو ملاقات ہوئے گی موسیٰ علیہ السلام فرمان لگے فرمایا بیلیا میں نے پہچانیا نہیں ہوں میں کون ہوں میں کون ہاں جڑا 3 دن تے 3 راتاں تیرے کر رہی ہاں وہ کسائی کہنے لگا جی میں نہیں پہچانیا تسا کہ میں مہمان تے مسافر ہاں میں تہاڈی مہمان نوازی کیتی گئی میں نہیں جاندا تانوں تسا کون ہو اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام فرمان لگے کسائیاں تینوں مبارک ہوے جڑی ماں دی خدمت کر لے دن راتی ماں دی دعا ول لے فرمایا تیری ماں دی دعا اللہ نے قبول فرما لیا جڑیاں دعاواں دن رات ماں دیاں لے رہے ہیں جواناں سنی پیغام دے رہے ہوں حضرت موسیٰ علیہ السلام فرمان لگے لے فرمایا جواناں دنوں مبارک ہو میں ماں دی خدمت کرنا ہے جا سن لے تیری ماں راتی سون تو پہلے دعا کر کے سن دیئے اے مولا میرے پتر نو موسیٰ نبی دا جنت دا ساتھی بنا دے فرمایا مبارک ہوئے جس موسیٰ نبی دا جنت دا ساتھی بنا چاہا ہے اوہ یا ویکھ لے نبی موسیٰ میں ہی ہوں جندہ جنت ویدھ ساتھ پہ مگنا ہے او نبی میں یہاں میرے دوستو میرے بھائیو کائنات دے اندر کوئی شیوی جنہ مرضی پیسہ کما لو جتنی مرضی دولت کما لو قسم خدا دی رہ کا کچھ بھی پلے نہیں جے ماں باپ ناراض نے اس لئے شاید مولا خدای عظمت کی سلاوا میں چپ کرنا تو سانگلے جملے پڑھنے لے نہیں تو تقریر نہیں چھڑ لگا پاوے میں 4 گھنٹے ہور لگا رہا ہوں چھتی چھڑ دیا گا بابا جب بلا دے عظمت کی سلاوا مادیاں عظمت کی سلاوا مادیاں تار دنیا نے دعا مادیاں تار دنیا
تے صدقے نال لبے میرے مصطفیٰ کریم آقا دے پیارے غلاموں میرے حضور میں جی اشارہ کر دینا میرے حضور لجپال آقا صلی اللہ علیہ وسلم جدن حضور دنیا تے تشریف لے کے نا آقا دی ولادت ہوئی ساڑھے نبی پاک دی تے پتہ ہے میرے آقا دنیا تے آئینے دی آقا دے آن تو 4 مہینے قبل پہلے میرے آقا دے والد گرامی حضرت عبداللہ دنیا تو تشریف لے گئے سن کنے مہینے پہلے یار بول چھڑا دے سی 4 مہینے پہلے میرے نبی دے دنیا تو آن تو پہلے ولادت تو پہلے 4 مہینے پہلے نبی پاک دے والد گرامی نبی پاک دا باپ حضرت عبداللہ دنیا تو تشریف لے گئے نبی پاک دنیا تو تشریف لے کے آئے 6 سال دی عمر مبارک حضور دی تے میرے نبی دی ماں اماں آمنہ بھی دنیا تو ٹر گئی 6 سال دی عمر ماں بھی دنیا تو ٹر گئی دنیا والے 8 سال دی عمر ہوئی تے میرے نبی دا دادا حضرت عبدالمطلب بھی دنیا تو ٹر گیا لجپال نبی دے غلاموں ایک دن جدو حضور جوان ہوئے نا جوان ہوئے تو حضور نے اعلان نبوت فرمایا اعلان نبوت فرما کے تو حضور نے صحابہ نو تیار کیتا فرمایا صحابہ میرا دل کرتا ہے آپا کدے مدینے میں آگے حضور فرمایا میرا دل کرتا ہے آپا کدے حج کرنا چلیے مکے اللہ سونیا جننے بیٹھے نے پاویں نہیں پہ بول دے پر انہوں نے حج تے ساتھ لے انہوں نے حج تے بلا لے اللہ سونیا بلا لے سارا نو بلا لے قسم خدا دی میرے کو روپیہ اس ٹائم ایک بھی نہیں جے پر میں 10 دنوں دے وچ وچ انشاءاللہ 15 دنوں دے وچ وچ مدینے جا رہے ہیں خدا دی قسم والے گل دے منبر تے بیٹھا روپیہ ایک لایا بھی نہیں تے نہ کول ہے بولتے چھڈے سبحان اللہ سائیں آپ ہی گرم کیتا ہے تے انشاءاللہ 10-15 دنوں میں سائیں لے بھی جانا تے آ بھی جانا ہے کول ساڈے شاید پلے ہے ہی کوئی شاید انجی ماشاءاللہ کردیاں ایک بندے نے آکھے ہے ساڑھے ویر نے آکھے انہوں نے کہا سب تیاری کرو 10 دنوں میں تانوں مدینے کرنا ہے میں دعا کرنا مسافر مدینہ جڑا ہوئے نا تے دعا بڑی قبول ہوندی جے قسم خدا دی مدینے تے مسافر لوگ بیٹھے ہیں اللہ سونیا جننے چھوٹے وڈے جوان بزرگ بیٹھے رہے انہاں نوں مدینے لے جائے تے بچیاں سمیت سارے نوں لے جائے اس لیے اشارہ بولنے آئے ایک اشارہ بولے نا وہ اشارہ کرنا بیڑا محمد والا لہندا پہ اتاریا بیڑا محمد والا لہندا پہ اتاریا بیڑا محمد والا لہندا پہ اتاریا اور ہاتھ چکلو جس مدینے جانا کر لو تیاریاں جس مدینے جانا کر لو تیاریاں جس مدینے جانا کر لو تیاریاں بیڑا محمد والا حاجیاں لے چمی جالی درمان والی حاجیاں لے چمی جالی درمان والی لکھ پہرے تاراں پاویں چھڑیاں لے ماریاں لکھ پہرے تاراں پاویں چھڑیاں لے ماریاں بیڑا محمد والا لہندا پہ اتاریاں جس مدینے جانا اللہ مصطفیٰ دی اس ملاد دے صدقے نال ربا سونیاں ایسے سالی اینا سارا نو لے جا تے مینوں بھی نہ لے جا میرے بھائی جان قسم خدا دی
دنیا تے رہ کے اپنی ہر دعا وچ پیسہ نہ منگیا کرو، ہر دعا وچ گڈیاں کوٹھیاں بنگلے کاراں نہ منگیا کرو، جدوں بھی منگو رب کول منگو مولا مرن تو پہلے پہلے ایک واری مکہ بھی کھا چھڑ دے، ایک واری سونا جا مدینہ بھی کھا چھڑ ہے۔ جن نے قسم خدا دی ایک واری مکہ تے مدینہ میں خلیت کائنات دی ہر شے اس بندے نو لب گئی ہے، ہر شے لب گئی کائنات۔ اوے اسی تے یار بیٹھے ہیں نا آقا دا کلمہ پڑھن والے، اسی آقا دا کلمہ پڑھن والے بیٹھے ہیں، ایتھے رب تعالی جڑے غیر ہے نا، غیر نبی دا کلمہ نہیں پڑھتے، جی او مصطفیٰ دے میلاد وچ آ جاندے سنی تے انہاں دی بھی جاندی تے پھر اساں تے آقا دا ذکر پہ کر رہے ہیں، اسی تے پھر اندیاں نعتاں پہ پڑھنے ہیں، اسی دن رات گھنیوں تے کھا رہے ہیں۔ توجہ چاہوں گا، نبی پاک نے فرمایا شہابہ حج کرن واسطے جانا ہے تے میرے نبی پاک نے ساری زندگی حج صرف ایک کیتا ہے۔ کنے حج کیتے نے؟ ایک حج کیتا ہے، عمرے زیادہ نے، حج صرف ایک ہی ہے، اوہی نبی دا پہلا ہے، اوہی نبی دا آخری حج ہے، ایکو حج کیتا ہے۔ تے حضور پاک پتہ کی فرمان لگے؟ فرمایا شہابہ حج کرن واسطے جانا ہے، مدینیوں مکے جانا سی۔ فرمایا شہابہ تیاری کرو، جی میں آج اسی نہیں کہہ رہا بھی میں چلنے تو تسی بھی تیاری کرو، ایک گل بن جائے گی، بندہ جہے دل وچ ارمان پا لے نے مدینے دا، ایک نہ ایک دن انہاں دی گل بن جاندی ہے۔ بھائی جان توجہ، اے بچے نوں چپ کرواؤ جی، توجہ چاہواں گا۔ نبی پاک نے فرمایا صحابہ میں حج کرن واسطے جانا ہے تے تیاری کرو۔ صحابہ کرام نے سارے نے تیاری کر لی، انہاں کہا سونے جے تم جانا ہے تو اساں کسے بھی پیچھے نہیں رہنا۔ میرے نبی دا یار بچپن دا یار لگوٹیا یار حضور دا، وہ جن دے دن رات صبح دوپہر شام حضور دے نال جن گزارے نے۔ ابو بکر صدیق کہندا ہے سونیا میں بھی جانا ہے، عمر آکھدا ہے سونیا میں بھی جانا ہے، عثمان آکھدا ہے سونیا میں بھی جانا ہے۔ دلاور بھائی تیری سبحان اللہ مینوں چاہیے ہے، اے نبی دا یار حیدر کرار سنیاں دا پیر حلالیاں دا پیر علی المرتضی بولے سونیا میں بھی جانا ہے۔ فرمایا تیاری کرو، رنگ دا کالا ہے، ایتھے بولو گے رنگ دا کالا ہے، حبش تے رہن والا ہے، نام بلال حبشی آندہ سونیا میں بھی جانا ہے۔ فرمایا بلال تیاری کر، نبی دے سارے یار تیار ہوئے، آگے آگے دھولا جا رہے ہیں، پیچھے پیچھے صحابہ دی برات آ رہی ہے، آقا سواری تے سوار ہوئے، ادھر برات چلی ہے، حضور آگے آگے چل بن کے جا رہے ہیں، صحابہ پیچھے پیچھے تارے بن کے آ رہے ہیں، صحابہ پیچھے پیچھے تارے بن کے آ رہے ہیں۔ میرے نبی پاک چلے مدینے میں حضور نکلے تے چلدیاں چلدیاں بھائی جان آخری گل سن لو، او ختم شریف واسطے لنگر آ گیا تے دعا منگل لگے ختم پڑھنا ہے، توجہ میرے لئے رکھو، ایک ایک جملہ سننے والا ہے۔ نبی پاک سواری تے سوار ہوئے، حضور اگے اگے، صحابہ حضور تے مگر مگر، چلدیاں چلدیاں حضور مدینیوں ٹرے تے حضور چلدیاں چلدیاں نا باہر مدینے دے بائی پاس تے آ گئے تے حضور فرمان لگے، فرمایا صحابہ اے دسو، صحابہ اے دسو دو رستے مدینے والے جاندے نے، کنے رستے؟ دو رستے مدینے تو باہر آگئے، دو رستے مکے والے جا رہے ہیں، اے بھی مکے نو جا رہے ہیں، اے بھی مکے والے جا رہے ہیں۔ فرمایا صحابہ اے دسو اس رستے تھانی چلی گئے یا بول چھوڑے سبحان اللہ۔ دو رستے مکے والے جا رہے ہیں، اے بھی مکے نو جا رہے ہیں، تے صحابہ مشورہ کرو مشورہ دیو، ادھروں دی چلیے یا ایوی مکے نو جھرے، ایوی مکے نو جھرے، ایوی مکے نو جھرے، کیا بات ہے، کیا بات ہے ماشاء اینو بیلیا ایک نہیں بلکہ دو نوٹ دینے نہیں تے لال رنگ دے دینے نہیں، ایوی مکے نو جھرے، ایوی مکے نو جھرے، ماشاءاللہ محبتاں تیریاں سلامت رہن جزاک اللہ۔ اے باجی انہاں دا کمال جڑے ساڈے ماشاءاللہ گلے فٹ بیٹھے نے نا، انہاں دا کمال دن رات ماشاءاللہ اچھا ساؤنڈ راتی جس جگہ تے گئے قسم خدا دی ساؤنڈ والا کہندا ہے اج مولوی شہید ہی کرنا ہے، قسم خدا دی راتی 11 بجے میں نے کہا جی پہنچ جانا ہے، میں 11 بجے بلکہ پونے 11 پہنچ گیا، 15 منٹ پہلے 11 بجے تو ماشاءاللہ جی جزاک اللہ دیو ایتھے بلکہ ادھر آیا ادھر میرے کول کیمرہ چل رہا ہے ماشاءاللہ جزاک اللہ، ادھر کول آؤ تشریف لے کے او بھائی جان جی میں پونے 11 پہنچ گیا 15 منٹ پہلے، جزاک اللہ، اللہ تعالیٰ برکت دے ماشاءاللہ، ایندی تصویر بھی لاوی میرے بیلی دی A1 ماشاءاللہ، اللہ تعالیٰ برکت دے ہے، ادھر ذرا سامنے ویکھ ہے جزاک اللہ، پوری دنیا ویکھ رہی ماشاءاللہ، اللہ تیرے ساؤنڈ وچ ہور برکتاں نصیب فرمایا، تے ساؤنڈ دا نام ہی بیلی نے رکھیا A1 ساؤنڈ، ساؤنڈ دا نام یہ A1 ہے، او میں اکثر کہنا کوئی کپڑے تاکاں دا A1 ساؤنڈ والیاں تے سارا کرم ہے پاکاں دا ہے، سبحان اللہ، توجہ، اور راتی میں پونے 11 پہنچ گیا،
مینوں آکھا جی 11 میں تہاڈا بیان شروع ہے پونے 11 پہنچیا عالمی شہرت یافتہ ثنا خان جنہ ایک نہیں بلکہ پتہ نہیں کتنے ملکاں وچ اس ٹائم پڑھ چھڑے ساری زندگی انہاں دی گزر گئی ہے الحاج اختر حسین قریشی صاحب تشریف فرما سن پڑھتے پے سن میں بھی اسٹیج تے پہنچ گیا 11 بجے تے پہنچے ہاں بھائی جان پونے 11 دا تے غالباً پونے 1 یا 1 بجے انہاں مینوں میک دتا بھی آ جاؤ تے میں کہا جدوں ماشاءاللہ ہے 12 جدوں اوتے وج جاندے ایتھے تھلے زمین تے اپے وج جاندے نے جدے اوتے خالی تارے رہ جاندے تھلے تارے ہی رہنے نے تے بندے جڑے سون لگ پے اولے مولوی صاحب نوں لا چھڈیا تے اوتوں ماشاءاللہ 4 پولیس والے اکٹھے ہی آ گئے او جڑا ساڈا کوئی ایک ادھا ترا سی راتی محفل وچ او وی نکل گیا تے ماشاءاللہ بول چھوٹے سبحان اللہ حضور نے فرمایا ابا ادھروں دی چلی گئے میں گل چھاڑ کر رہے ادھروں دی چلی گئے یا ادھروں دی چلی گئے دو رستے نے جانا مکے نوں ہے مدینے تو باہر آ گئے ہاں اے وی رستہ مکے والے اے وی رستہ مکے والے کدھروں دی چلی گئے صحابہ نے آکھیا سونے ادھروں چلے جانے اے رستہ ذرا شارٹ کٹ ہے اے رستہ ذرا بولو تے صحیح تساں ادھروں تے نہیں جانا تساں جدھروں مرضی جایا جے جدھروں مرضی جاؤ سارے رستے شارٹ کٹ نے صحابہ آکھن لگے سونے اے رستہ شارٹ کٹ ہے ادھروں دی چلنے ہیں جلدی پہنچ جاواں گے اوے لوکو میں قربان جاواں ماں باپ دی خدمت کرن والے ہو میں قربان جاواں انہاں جواناں تو انہاں اس اولاد تو جڑی ماں باپ دی خدمت کردی تے ماں باپ دیاں فرما برداریاں کرتی ہے دلاور بھائی قسم خدا دی آقا دیاں اکھاں وچ جواں سو گئے حضور رون لگ پے فرمایا صحابہ ادھروں نہیں جانا بول چھڑے یار بول دے ذرا سبحان اللہ میرے کریم آقا نے پانوں لگ پہ فرمایا صحابہ ادھروں دی نہیں جانا سنیا آقا جدھروں دی ارشاد فرما گے ادھروں ہی ٹر جاواں گے میرے حضور فرمان لگے فرمایا صحابہ جی سنیا فرمایا صحابہ اے رستہ شارٹ کٹ ضرور ادھروں جلدی چلے جاواں گے پر ادھروں نہیں جاواں آقا فتوحات چہرے والے واللیل دیاں سونیاں زلفاں والے حامیم دیاں کھڑیاں والے یاسین دیاں سریاں والے طٰہٰ دیاں شاناں والے ید اللہ دے سونے سونے ہتھاں والے سونے جویں ارشاد فرما دے ہوئے آقا ادھروں ہی ٹر جاواں گے میرے حضور لگے پان فرمان لگنے صحابہ میرا دل کردہ ہے اے جڑا رستہ لمبا ہے طویل ہے فرمایا صحابہ میرا دل کردہ ہے اس رستے تھانی جائیے آقا جی ٹھیک ہے فرمایا ادھروں ہی ٹر جانے اے قربان جاواں میرے حضور ساروں کی دار رون لگ پے حضور دیاں اکھاں وچوں چم سمندر چلے آئے حضور روندے نالے فرماندے نے صحابہ جان لے لئیو اے رستہ لمبا ضرور ہے پر اس رستے وچ چلدیاں میری ماں آمنہ دی قبر پاک ہے صحابہ جاندیاں میں ماں آمنہ دی قبر تے سلامی پیش کردہ جاواں جاندیاں میں اپنی ماں دی قبر تے سلامی پیش کردہ جاواں گا میرے بھائیو میرے مصطفیٰ دی سنت پا کے ہر جمعے والدین دیاں قبراں تے جایا کرو جنہ دے والدین ٹر گئے نے تے جنہ دے حیات نے جے چاہنا ہے میرا کاروبار ود جائے جے چاہنا ہے میرے رزق وچ برکت آ جائے جے چاہنا ہے حالات سیٹ ہو جان تے قسم خدا دی والدین دی خدمت کرنا شروع کر دے میرے لجپال نبی نے فرمایا کائنات دے اندر کچھ ایسے لوگ نے کہ جڑے ہاتھ چکدے نے توجہ جملے ختم ہو گئے دعا کرن لگے ہاں جڑے بندے ہاتھ چکدے نے جڑے لوگ ہاتھ چکدے نے قسم خدا دی حضرت صاحب اس چیز دا مول پایا دے جڑے بندے ہاتھ چکدے نے کچھ ایسے لوگ نے جڑے ہاتھ چک دین تے رب انہاں دے ہاتھ خالی موڑدا نہیں سنیا کیڑے لوگ نے حضور نے فرمایا پہلا او بندہ ہے فرمایا جڑے تواڈے ماں باپ نے ماں باپ اولاد واسطے اگر حق ماں باپ اگر اولاد واسطے برکت دی دعا بھی کر دین یا انہاں واسطے بد دعا بھی کر دین رب سیدھی ڈائریکٹ قبول کر لیندا لنگ عرش و پار بھی جاندی کدی رد نہیں جے ہوندی ماں باپ اولاد واسطے دعا کر دین یا بد دعا کر دین اللہ تعالیٰ قبول کر لیندا جے اللہ تعالیٰ سانو ساریاں نو
اپنے والدین دا فرما بردار بنائے. حضور نے فرمایا ہما جنتو کا ونارو کا. سرکار فرماندے نے تواڈے والدین تواڈے واسطے جنت وی نے تے جہنم وی نے. آقا جنت تے سمجھ آوندی تے جہنم کیویں؟ فرمایا شہابہ جنہیں ماں باپ دی خدمت کر لئیے انہیں جنت لے لئیے ماں پیو کھلو. جنہیں والدین دے نال نافرمانیاں کیتیاں والدین دے نال برا پیش آیا ہما جنتو کا ونارو کا. فرمایا جنہیں خدمتاں کیتیاں جنت تر جائے گا. جنہیں ماں باپ نو ناراض کیتا انہیں مالک ہی ناراض کر رہے. اللہ تعالیٰ ساڈی حاضرین قبول فرمائے. جنہ دے والدین میرے سمیت جنہ دے والدین ڈر گئے اللہ انہاں دیاں ماما تے انہاں دے باپ تے اللہ تعالیٰ انہاں دی قبراں تے کروڑاں رحمت نازل فرمائے. اللہ انہاں دی بخشش فرمائے. اور آخر تے ختم پاک ہوندا ہے. آپ سب ختم پاک پڑھو. ختم پاک سنو اس تو بعد انشاءاللہ دعا فرمانے. وآخر دعوانا ان الحمد